السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی جیہدے پلے سبھے اوہدے ولے۔ ہمدردی جیہڑی ہے نا غریب دی، اوہ ساڈے چ نہیں رہ گئی۔ جے کوئی غریب ول ٹکر کھاندا ہووے آودی محنت مزدوری کر کے، اوہ تکڑا بندہ، امیر بندہ آہندا ہے، لے ایہدے پیر پٹھے نیں، ایہدا دماغ خراب ہو گیا، ایہہ اوقاتوں باہر ہو گیا۔ بھئی راضی نہیں ہونا بھئی چلو غریب ول ٹکر کھاندا پیا تے اوہ ساڈی عزت ہے۔ اوہ اگے وقت سی نا، کوئی غریب چلا جاندا سی کتے وانڈھا، تے اوہ ول جتی کپڑا پایا ہونا تے اوہدے کول پچھنا بھئی کیہڑے پنڈ دا ہے؟ اس دسنا بھئی میں فلانے پنڈ دا ہاں۔ تے اوہناں راضی ہونا بھئی اوتھوں دے غریباں دی ایہہ حالت ہے تے امیراں دی تاں مڑ کدی کوئی نہیں ہونی، ہیں؟ تے اگلے راضی ہوندے ہن۔ اج تے کل منڈا غریباں دا سویٹر پائی وندا تے اوہ ویکھدے پئے، آہندے پیو ایندا سارا تے گاہ کھوتردا ہے تے آہ رنگ برنگے سویٹر پائی وندا ہے۔ لے بندہ پچھے بھئی ہن اوہ غریب بندہ بھئی اوہ پچھ کے کھاوے تے پچھ کے پاوے ہنڈاوے۔ اگے بڑا کجھ کردے ہن جی پنڈاں دے وچ نا، جعفر حسین نا۔ بالکل کردے ہن۔ ہاں، تہاڈے وقت دے وچ آہندے ہن بھئی ایتھے کو، اوہ کیہڑے؟ ہاں، ساڈے وقت دے وچ جی حاجی شاہ راہ۔ حاجی شاہ راہ تے اوہ بڑی غریباں دی حمایت کردا۔ اوہ جیہڑا غریب روندا پیا ہوندا بھئی میرے کول پنسل کونی، میرے کول کاپی کونی، میرے کول کجھ ہے نہیں، میرا ماں پیو آہندا پڑھ۔ ہاں۔ اوہ مڑ پڑھن آہندا، میں کیویں نہ پڑھاں، شاید میرے کول۔ حاجی آپ دے بوجھے چوں پیسے کڈھ دینے، بھئی لے سنا توں پڑھ۔ صحیح۔ آہ پیسے دی، جا کتاب لے لا، کاپی لے لا، جا تے پڑھ۔ ہاں۔ تے روٹی ادھی رات تائیں نہ کھانی۔ بیٹھا رہنا گلی چ، پھردا وتنا بھئی کوئی پراہنا یا کوئی سائل ٹکرے، اوہنوں روٹی آپدی چا کھواونی، ہاں۔ آپ دوبارہ مڑ پکوا لینی۔ اچھا۔ جے ایویں ہونا تے ایہو سرکار ہی ہوندی ہونی۔ تے کسے غریب دانے منگنے، اج جی ساڈے تاں راتی بال بھکھیا۔ ہاں۔ تے کہنا، ہن دانے دونے تے، اچھا، اچھا، میں تینوں اگلی گل تیرا سمجھاواں۔ ہاں۔ تینوں سمجھ نہیں آندی۔ ہاں، تینوں سمجھ۔ پتہ جو آ جاویں، تے گرو ساون چ آکھیا، راتی پیا کے تے بالاں نوں ٹکر دا کھوا گیا۔ واہ جی۔ تے اوہ مڑ آؤنا تے اوہناں بوری دینی، حاجی نوں تے اوہناں 20 سیر دانے لمکا کے ہتھ چ تے اوہنوں آکھنا، لے جا۔ دسیں دسیں نہ کسے نوں۔ واہ۔ جا لے جا۔ انج ہمدردی کرنی۔ انج ہمدردی کرنی۔ غریب دی۔ تے جس لے کے نا، مڑ اوہ مک جانے، اس مڑ آؤنا، اس مڑ اساں آکھنا، توں اگلی گل تے اگلے دے پیسے دتے جی، ہن مڑ آیا کر، کر تھگڑی، دانے لے جا تے اوہناں بالاں نوں کھوا۔ دسیں نہ۔ پیسے دسیں دسیں نہ کی۔ اس مڑ دے دینے دانے۔ اچھا۔ اس آہدا وگ جانا۔ وساکھ ہونا، حاجی جی، ہن دانا تاں ہے کوئی نہ، کی کریے؟ اس آکھنا، اگلے کھوہ تے وگ جا، اوتھے جتھوں ویکھیں نا پیا بھوئی کھڑی ہے، اوتھوں چار پولیاں وڈھ کے تے کٹ کے تے انہاں نوں ٹکر تاں کھوا۔ ٹکر تاں کھوا۔ توں انہاں نوں کیوں بھکھیاں ماردا پیا؟ تینوں میں سمجھاواں مڑ، ایویں کاناں چ آ کے مارنا، ہاں۔ تے کاناں راہ ہی ٹر جانا، بندے اوتھے کھڑانا۔ اچھا۔ ایہو جہے ہمدردی بندے ہن، ہن تاں بندہ ہی کوئی رہ گیا۔ ایویں، ہن ہمدردی کوئی نہیں غریب دی کردا۔ ہن کوئی نہیں غریب دی کردا ہمدردی۔ ہن تاں جیہڑا کوئی جھٹ کسے کول آ جاوے، ہاں۔ اگلے متھا بھنن لگ پوندے۔ متھا بھنن۔ کوئی حقے دی پاروں آؤندا سی، ہور ساڈے کول کی؟ نہیں، غریب دی ہمدردی کرنی چاہیدی سانوں۔ سانوں کرنی چاہیدی تے کوئی۔ ایہہ غریب دی ہمدردی دے بارے تہاڈا کی، تہاڈے ٹائم دے وچ کردے ہن نا لوک غریب دی ہمدردی، ہن کونی ایڈی ہوندی۔ غریب دعاواں دیندا ہے۔ ہاں جی بابا جی۔ ہاں جی بھائی صاحب۔ ایہہ تہاڈے ٹائم وچ وی ہن کی حالات بنے پئے نیں؟ اوہ بھائی صاحب کی حالات تہاڈے سامنے ہی ہن۔ ہاں جی۔ جو حالات ہے۔ ہاں جی۔ ہاں؟ بندہ بندے نوں کیہڑا ہے، پرتا رہیا ہے۔ اچھا۔ سمجھا جی۔ تے حالات ہو جانے صحیح۔ ایہہ وی غریب دی ہمدردی دی آپاں گل کردے پئے آں۔ اوہ سوہنیا، غریب دی ہمدردی کوئی بندہ نہیں۔ اللہ دے سوا کوئی آسرا نہیں کسے۔ اللہ نے تاں فیر ساریاں نوں رزق دینا ہے۔ اللہ تاں شہ رگ دے نیڑے ہے۔ اللہ تعالیٰ نے جو کرنا ہے۔ باقی توں میں کول غریب دی ہمدردی نہیں ہوندی۔ نہیں، وچ ہن بندے بھائی صاحب، اجے وی ہن۔ اجے وی ہن۔ حاجی شاہ رے طرح نا۔ ہاں جی۔ جیویں جعفر حسین نے دسیا نا اوہناں دے بارے وچ، ہن بندے۔ ایہہ بزرگاں دی بڑی گل کردے۔ بڑے بندے۔ ایس دور وچ وی ہن۔ ایس دور۔ لالا، تسی اوہدے کم کار تے ہوندے ہو تے ملک صاحب دسدے پئے نیں بھئی اوہ کردے ہن، ہمدردی کردے ہن۔ اصل دے وچ نا جی، انسانیت بندے چ ہونی چاہیدی۔ ہاں، ہن ایس ٹائم شاطر ہی کہ نور احمد اوہ صحیح جا رہیا۔ ماشاءاللہ۔ ہر غریب نوں ہن پتہ لگ جاوے تے اوہدے گھر جاندا، چپ کر تے دسدا اے۔ اچھا۔ بھئی دسیں نہ اگاں کسے نوں، میں اوہدے کول آندا۔ واہ، ویکھو نا جی، اک ہتھ نال بندہ دیوے غریب نوں تے دوئے ہتھ نوں پتہ ہی نہ ہووے۔ اللہ وی راضی تے غریب وی راضی۔ اوہ دیندا پیا ہن۔ بس اوہ انسانیت ہووے، غریب دی ہمدردی ہووے تے سارے سماج ہے خود مختار دا اوہ وی۔ ہاں جی۔ اوہ وی ہیلپ بڑی کردا غریب دی۔ غریب دی بڑی ہیلپ۔ اینوں ویکھ لوے بھئی ایندا ہتھ تنگ ہے، بیارے کو دیندا ہے۔ دیندا ہے۔ ہاں جی، اللہ پاک قبول کرے جی۔ میری لت بھجی تے اس وی مینوں وی دسیا۔ اچھا۔ مہینے بعد 1000 روپیہ دے آندا۔ ہر مہینے 1000 روپیہ دیندا۔ دیندا رہیا۔ ہن اللہ کیتا ٹر کے ہن۔ ملک شہباز۔ ہاں، ملک شہباز۔ بڑی گل ہے، مہینے بعد 1000 روپیہ۔ ہیں؟ اوہ انسان تاں سارے ہے نہیں برابر، اللہ پاک نے برابر بنا دے۔ رزق تھوڑا کہ بہت ہے تاں اللہ دا فیصلہ ہے۔ ہن اک دن میں پیا آ تے گھر چھوہر تنگ کرے، میرے کول روپیہ وی کوئی نہیں۔ اچھا۔ میں آکھیا، یار، رب دیسی، اللہ دیسی، ہاں۔ توں جا سکول۔ اچھا۔ یار، مینوں 10 روپیے دے۔ میں آکھیا، میرے کول کوئی نہیں، توں میرے کول 20 لے لویں۔ ہاں، 20 لے لویں۔ نہیں یار، دے۔ میں آکھیا، اچھا، 100 لے لویں۔ اچھا۔ توں کدھر آیو پڑھ تے۔ اچھا۔ اگر توں کدھر دیسیں، میں آکھیا، اللہ دیسی۔ اللہ سر تے کھڑا دیسی۔ اوہ وگ گیا مگروں۔ رمضان، کی مجا دیندا، چچ مجا دیندا۔ ہاں، شان ہے۔ رضوان۔ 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 اوہ آیا ہے، اچھا۔ اوہ روپیہ 5000 دتا۔ واہ جی۔ میں آکھیا، یار، بھگوان تے۔ اچھا۔ آکھے، نہیں، نہیں، ایلا تے میں تیری پر اچیچا آیا دا۔ ویکھو نا، جیہڑا غریب دی ہمدردی کرے، مڑ غریب اونوں دعا دیندا ہے، یاد کردا ہے۔ ہن وی یاد کرے تے اسی تاں اوہ پڑھ دے۔ بڑی ہن وی کدے لنگھدا ٹپدا مینوں آہدا، ایلا یار۔ بڑی گل ہے جی، بڑی گل۔ کدے نہ سوٹا سٹا ہے، اللہ خیر کر۔ نہیں، غریب دی ہمدردی ہونی چاہیے۔ ہیں؟ اوہ انسان تاں اللہ پاک نے بنا ہی برابر دتے۔ میں اگے وی دسدا پیا بھئی ساڈے ڈاکٹر علامہ اقبال نے وی لکھ دتا ہے آہدے اک شعر وچ۔ تے شعر انہاں لکھیا بھئی ایک ہی صف میں کھڑے ہو گئے سب محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔